انہیں کو شکل ماہی دی نظران ویچ آئی نی تے جائے بنوائی بسر والی کی دے آنکھوں دے نا خواجہ غلام فرید نیوے سنیا اور من الیوم بسر حدید وے ہر وقت یار تے دید وے یہ فرید سیدھا مقام ہے یہ شان ہے بھائی چاہتے فرمینے خلقت کو جیندی گول ہے ہر دم فرید دے گول ہے یہ جنہ شان ہے جو آندہ لیکن آجزی دیکھو انکساری دیکھو عرض کریں دن یا رسول اللہ میں پت نہ کہیں بھیم بھرم دا تو ہے سونا لاج شرم دا ہے زور فرید کو تیڑے دم دا لگیاں سامل توڑ نبھائی میرے سجنوں جت حضور دا ذکر اذکار ہوں دے سونے دا کرم ضرور ہوں دے جڑا دلی آباد ہوں دن او دے جامی ہیں تے لسدائیں چاہیں دن تے سارے جڑے ولی بنے نا قبلہ یہ میں نہیں بنے یہ حضور دے درد کتے دا ادب کرتے بنے میرے میاں صاحب جلوگر ہیں کہ میں تھوڑی دی گال چاہنا جو انہیں دے شیخ کریم دی گالی تھی بنجے اساڑے بزرگ حضرت جلال الدین اچالے جڑے شہنشاہ ہیں جسے یہ مرید